فاطمہ دے لال سوہنیا۔ مصطفیٰ دی آل سوہنیا، ہاں، مصطفیٰ دی آل سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ میرے حضور نے باقاعدہ مؤذن دے طور تے اذان نہیں پڑھی۔ حضور دے مؤذن حضرت بلال یا اور صحابہ نے، لیکن جدوں واری حسین پاک دی آئی، میرے حضور نے خود اذان پڑھی ہے۔ حسین لجپال ایڈا اے، جواب انج دئی دتا ہے، نانا، تیری اذان بے مثل ہے، حسین دا سجدہ بے مثل ہوئے گا۔ دنیا صبح قیامت تک کہندی رہے گی، فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا، مصطفیٰ دی آل سوہنیا۔ میرے حضور سرکار نے پتر چکیا ہویا۔ حضور محبت فرما رہے نے، بیٹے نوں اٹھایا ہویا۔ یاد رکھنا، میرے حضور فرماندے نے، میرے حضور فرماندے نے، ہر باپ دی اولاد اوہدی پشت چوں پیدا ہوندی ہے، لیکن میرے حضور فرماندے نے، اللہ میرے پتر علی دی پشت چ رکھے نے، اور میرے نسب نوں میری بیٹی فاطمہ چوں ظاہر فرمایا ہے۔